بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے شروع۔ اور جی ہن میں دھون لگی جی کڑا، کیونکہ کڑا جیہڑا نا نھیری نے نا سارا گندا کیتا ہویا، مٹی مٹی ہویا پیا۔ ایہناں نوں دھو، خالی ہوئے آ، ایہناں نوں دھو کے نا فیر ایہناں دے وچ نا پانی بھر کے رکھاں گے، فیر پانی ٹھنڈا ہو جائے گا، فیر پیواں گے مزے نال گھڑی۔ ویہڑے چ نا دھپ آ گئی اے تے ہن میں گھڑے جیہڑے نا کچن دے وچ رکھاں گی چپڑے تھلے، تے کڑونجی میں دھو رہی ہاں۔ ہوا دیکھو ماشاءاللہ کنی تیز چلن ڈئی اے۔ لو جی، ٹینکی بھر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، اگ الحمدللہ بل گئی اے۔ ہن اوپر چاہ رکھ کے بناؤن واسطے۔ برتن میں دھو کے ایتھے رکھ لئے سی سارے۔ دال کھادی، چنیاں دی دال بنائی سی۔ اچھا، کہندے فیر تسی سکولے جاندے او، تسی پڑھدے او؟ میں کہیا نہیں، ہن کتھوں پڑھنا، میں کہیا ہن تاں شادی ہو گئی، ہن گھر داری سنبھالی دی اے۔ تے کہندی اچھا۔ میں کہیا شاید تسی لگدا سکولے پڑھے۔ فیر کنے پڑھے او؟ میں کہیا پنج پڑھی آں۔ اگے کیوں نہیں پڑھے فیر؟ میں کہیا اگے فیر ہمت ای نہیں ہوئی۔ نالے میں کہیا فیر کہندے، میں کہیا والد صاحب فوت ہو گئے سی، اس کر کے فیر ذمہ داریاں آ گئیاں، اس کر کے نہیں پڑھ سکے۔ کہندے اچھا، فیر صحیح۔ اماں جی، عمران ہے نہیں سی گے تے ددھ لیان والا وی کوئی نہیں سی۔ 2 دن میں جیہڑی نا، اوہ عمران گئے سی کتے کم، تے 2 دن فیر چاہ نہیں بنی تے میرا سر درد کرے اینا، اور روٹی کھان نوں میرا دل نہ کرے، کیونکہ چاہ توں بغیر تے میری روٹی لنگھدی نہیں ہیگی۔ ہاں، تے پہلے پانی دے ہور پا لو۔ تے اج جیہڑا شکر الحمدللہ، اللہ دا لکھ لکھ شکر ادا کردی کہ اج چاہ بنی۔ راتی وی چاہ بنی اے، جداں آئے سی گے تے ہن چاہ بنی۔ راتی میرا سر پھٹن والا ہو گیا۔ جے میں دوسرا چاہ رس کھادی، نال گولیاں کھادیاں، فیر جا کے میرا سر صحیح ہویا سی۔ چاہ نہ پیو تے بندے دا سر پھٹن والا ہو جاندا۔ تے عمران دعا۔ عمران کم، ہاں جی، کم تے گئے، کم تے گئے سی گے، اس کر کے فیر دوسرا ددھ۔ عمران نا اصل چ کم تے گئے ہوئے سی گے، 2 دن نا گھر آ ای نہیں سکے، تے اس کر کے فیر چاہ ای نہیں بنی، کیونکہ عمران ای ددھ لے کے آندے آ باہروں، تے فیر ای چاہ اسی بنائی دی اے، تے میں باہر جاندی نہیں۔ تے کافی بھیناں نے پچھیا کہ سسٹر، آپی تسی نا وی ویڈیو کیوں نہیں پائی ہیگی؟ تے ویڈیو اس واسطے نہیں پائی سی کیونکہ عمران 2 دن گھر ہے نہیں سی گے، کیونکہ عمران ای ویڈیو بناندے آ، اپلوڈ کردے، سارا کچھ عمران ای کردے آ، تے مینوں کرنے نہیں آندا ہیگا، تے نہ ای میں بنائی سی گی۔ تے جی چڑیاں جیہڑیاں نا گھونسلا بنان ڈئیاں اپنا۔ ہن ایتھے ای رہندی آ۔ ہن ایہہ نا کہ چھپرے تھلے ایہناں دی رونق لگی رہندی اے، چڑیاں دی، چیچیاں دی۔ لو جی، ماشاءاللہ جی، گھر اماں جی آئے آ تے اماں جی دا نا جیہڑا بابا قائد اعظم دے زمانے دا بورڈ لگا نا، اوہدے تے لگا، اماں جی دا آئی فون لگا ہویا چارجنگ تے، تے رات دا چارجنگ تے لگا، ہلے تک چارج ای نہیں ہویا۔ اماں جی لاہ لو، ایہنے فیر اک دم ٹھا دینی کرنی اے، ٹھا۔ اچھا، لاہ لینی آں۔ اماں جی بڑے مست ہو کے بیٹھے ہوئے آ کرسی تے۔ 200 ایندا بھریا، اللہ دی ذات۔ ہن مینوں کامیاب رہوے، ٹٹے نہ۔ نہیں، ہن اماں جی، لیا کنے دا؟ 200 دا لیا تے اللہ ایہنوں خیر کرے، ٹٹے نہ ہن۔ ایہنوں سمجھاؤ نا، چار دن کتے ٹٹے ہی نہ، ہن میں اینے 200 روپے پیسے لایا وا۔ ایہنوں ایہہ ٹٹے نہ، تینوں نا لینی آ نا اوتھے اچارا تے ہن ٹٹیں نہ، صحیح رہویں۔ اور نہ توں ٹھا ٹھا کریں۔ ایہنوں کہو نا، نہ ٹھا ٹھا توں کریں۔ ٹھا ٹھا کریں۔ ٹھا ٹھا نہیں کرنی۔ بھئی ہن ٹھا ٹھا نہ کریں۔ ہاں جی۔ نال لسی وی لے لو۔ الحمدللہ جی، اماں جی نوں مکھن والی روٹی نال چنیاں دی دال، جیہڑا کریلا سالن بنایا سی، اوہ اماں جی نوں، نال لسی۔ تے اماں جی ہن مزے نال ناشتہ کرو۔ اور مکھن تے اماں جی دا فیورٹ آ۔ اماں جی تے کہندے، آئے ہوئے، اماں جی واسطے جیویں نا پیار آ جاندا مکھن تے۔ ہن آپاں جی بسم اللہ کردے آں۔ گھڑے دھوتے، پانی ہو گیا ٹھنڈا۔ دیکھو تھوڑی دیر دے وچ ہی گھڑے دا پانی ٹھنڈا ہو جاندا، مزیدار۔ گھڑے دا پانی توں جیہڑا نا علاوہ کوئی پانی پی لو، سواد ہی نہیں آؤندا جنا جدوں گھڑے دا پانی پی لو تاں مزہ ہی آ جاندا۔ پہلے میں تھوڑا جیہا پی لواں، فیر ہور تھوڑا جیہا پا کے فیر کول رکھوں گی روٹی کھان لئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سیلا کتھے آئے؟ آ لے، 360 روپے۔ 350 لے روپیہ لے جا۔ چرخے دا نا جیہڑی رسی بنھی ہوئی سی نا، اوہ کھل گئی سی، اس کرکے ہن اماں جی رسی چرخے دی بنھن ڈئے آ۔ تے میں جیہڑا نا پیاز وغیرہ کٹ رہی آں تے نال میں بنان لگی آں جی، اج فیر جی ہو گیا کریلے۔ لے جی ماشاءاللہ جی، ہن اج نا فیر میں کریلے بناؤنے آ اور کریلے جیہڑے آ نا، دوسرا اپنے اوہناں دے نا بھائی آئے ہوئے آ نا، اوہناں نے میں جدوں کریلے بنا کے تے بھیجے سی نا اودھر، تے اوہناں نوں بہت زیادہ پسند آئے سیگے تے اس کرکے اوہناں نے کہیا کہ نا سانوں نا سپیشل کریلے بنا کے دیو۔ تے اس کرکے ہن میں بھائی ہوناں واسطے نا کریلے بنان لگی آں۔ تے ہنیریاں وغیرہ چلیاں نا، تے اس کرکے چرخے دا دھاگا جیہڑا نا کھل گیا سی تے ہن اماں جی نا ایہنوں چنگی طرح بنھن ڈئے آ تاکہ اماں جی فیر ایہنوں چلایا کرن گے، استعمال کریا کرن گے۔ اماں بنھی۔ نہیں، اگوں کٹیا ہویا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، اماں جی نے نا چرخہ وی صحیح کر لیا اور ایدھر جیہڑے میں پیاز وغیرہ کٹن توں بعد جیہڑے نا کریلے چھلنے شروع کر دتے آ۔ دیکھو کہ ایہناں دے چھلکے کچھ لوک جیہڑے نیں ضائع کر دیندے، پر ضائع نہیں کرنے چاہیدے، ایہنوں وی استعمال کرنے چاہیدے، بہت مزیدار بندے آ۔ جیہڑا مصالحہ تیار کریدا نا، اوہناں دے وچ استعمال کرنے۔ الحمدللہ جی، کریلے چھل کے صاف ستھرے کر کے ایہناں دے بیج جیہڑے میں کڈھ دتے آ۔ تے ہن جیہڑا نا انشاءاللہ بنانے جیہڑے نیں میں صبح نوں ہی آ، کیونکہ میں ہن چھل چھل کے میں کہیا چلو کم جیہڑا نا صبح نوں گھٹ ہو جائے گا، یعنی کہ ہن چھلے پئے، صبح نمک لگا کے باقی مصالحہ جیہڑا نا میں تیار کر لوں گی۔ اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردے آں میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔